واجب الاحترام مدخان آل محمد مورخ آل محمد لسان غم بحر المصائب جناب قبلہ ذاکر سید اقبال حسین شاہ صاحب بجاڑ، اور ان کے فوراً بعد قبلہ جناب سردار وسیم العباس بلوچ آفلالیہ، اور ان کے فوراً بعد جناب قبلہ ذاکر ملک علی عباس علوی صاحب دیگر مداح خان تشریف فرما ہے۔ بلا تاخیر واجب الاحترام جناب قبلہ ذاکر سید اقبال حسین شاہ صاحب آف بجاڑ۔ نعرے تکبیر، نعرے رسالت، نعرے حیدری، بھائی مغنو مغرب سے آزاد متحاجہ بہت درست سفر کر کے جتنے موگٹے امداد کا پاک سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب تجدہ اون اللقا فی النوائب، کل ہم و غم سینجلی بعلی بعلی بعلی، الہی عظیم محنت قبول فرما۔ خدایا بانیان و معاونین حصہ داران دام در میں قدم سخنے تمام دی ڈیوٹی قبول فرما۔ سڑے سکاؤٹس دے نوجوان مختلف جگہ تے شبیر دی عزاداری دے تحفظ واسطے کھلوتن مالک انہوں اجر عظیم عطا فرما۔ خدایا بانیان سادات عظام دی توفیقات خیری اضافہ فرما۔ حاضرین محفل قرب و جوار تو جتنیاں دعاواں دامن چلے کے آئین، فرزند زہرا دے عظیم دربار دا صدقہ کسے محتاج نو خالی نہ لوٹا۔ عید دن دا صدقہ جملہ بیمارہ نو شفا عطا فرما۔ بالخصوص بابا نزاق شاہ جی مریض نے صحت کلی عطا فرما۔ جتنیاں جہولیاں ویران نے معصومہ دا صدقہ آباد فرما۔ ملک پاکستان دی محافظت فرما۔ پاک آرمی نو فتح مبین عطا فرما۔ محبان اہل بیت شیعان جہان نو اتفاق عطا فرما۔ حقیقی وارث ولی الامر بقیت اللہ امام قائم دا جلدی ظہور فرما۔ ایک صلوات دعا دی قبولیت واسطہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ لا يحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم، صلوات۔ بزرگان واجب الاحترام سادات عظام میرے سنی شیعہ صاحبان، عزاداری سید الشہداء، ماتمداری مظلوم کربلا، یہ دن بھر رات دا سلسلہ مجالس عزا، یہ کسی مخصوص فرقے دے خلاف نہیں، یہ کسی مسلمان دی دل آزاری واسطے نہیں، واللہ باللہ ثم تاللہ میں شرعی قسم چاہ کے آکھریاں کہ اگر خلاف ہے تو صرف اور صرف یزید پلیت ہے، اگر حمایت ہے تو فرزند زہرا مظلوم کائنات دوش نبوت دے سوار دے حمایت۔ ہر او بندہ اس احتجاج چاہے جڑا سمجھدا ہے میرے نبی دا بیٹا مظلوم ہے، ہر او بندہ اس دی مخالفت کرے جڑا سمجھدا ہے ملعون یزید حق تے ہے۔ سنی شیعہ دی گل نہیں، ظالم اور مظلوم، قاتل اور مقتول، حمایت کر کے تین دسنا پوئے گا میرا تعلق قاتل نہ لے یا مقتول نہ لے۔ بندے پریشان نے مجلسہ شیعہ کیوں کران دیں؟ انہاں مجلسہ جنہاں لبدہ کی ہے
अशरा मुहर्रम ठीक होया मुक गया, अजे तरी ननी मजलसा नहीं मुकदी। आओ मैं मिंबर रसूल तू पैगाम में हक पहुँचावा। असी मजलस करांदे क्यों आ, मुसलमान नू प्रॉब्लम क्यों है? हर दौर दी हर मजलस हर मुसलमान दे अंदर छुपे यजीद नू जाहिर कर दी। मैं सदके भाई, मैं सदके भाई, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। असी करा के दसने कि साड़ी हिमायत फरजंदे ज़हरा नाल, बंदे रोक के दस दिन कि साड़ी हिमायत ज़ालिम नाल। ज़ाविया प्रोग्राम टीवी ते चल रहा PTV ते, जिस दे मेज़बान इशफाक अहमद सफ़ेद रीश बुजुर्गान बहुत अच्छी सबक आमोज़ बातें करते। उन्होंने तो किसी बंदे पूछा इशफाक साहब तुसी सुन्नी हो या शिया हो? सख्या देर नाल सवाल कीते। भाई मेहरबानी, लेट हुए हैं, देर कर दी है। हो सके मैं समझा नहीं, हो सके सवाल अज नहीं बनता। ये सवाल पुछना ही ते 61 हिजरी 10 मुहर्रम तो पहले पहले पुछना ही सुन्नी हो या शिया हो। अजकल इशफाक अहमद आख्या अजकल सुन्नी शिया नहीं पुछीदा, पुछीदा जी तुसी यजीदी मुसलमान हो या हुसैनी में? मैं सदके भाई, मैं सदके, अल्लाह तुम्हारे हाथ सलाम। अल्लाह दुनिया, अल्लाह दुनिया। फरजंदे ज़हरा निवासा रसूल दी शहादत ने मुसलमाना दे फिरके मुका के दो पार्टियां कर दी। या कलमा पढ़न आला यजीदी मुसलमान है, या कलमा पढ़न आला हुसैनी मुसलमान। जिस इलाके च मजलिस होंदी है उस इलाके च मुसलमान दो ग्रुपां च हो जाते। या कलमा पढ़ के यजीद नाल बंदे ने, या कलमा पढ़ के शब्बीर नाल। गल सुन्नी शिया दी है ही नहीं, गल मातम तरावी दी है ही नहीं, गल हक और बातल दी है। एक पार्टी रख केड़ी रखनी है? ए धरने हिमायत हुसैन ते धरने च जान लगे फिरके नहीं वेखी दे, पार्टी वेखी दी। मैं सदके, मेहरबानी मेहरबानी मेहरबानी। धरना इस्लामाबाद PTI इमरान खान दिता है, बंदे पार्टी वेखी है, मजहब नहीं वेखी। उसे धरने सुन्नी भी बैठे रहे ने, शिया भी बैठे रहे, तरावी वाले भी उसे धरने च रहे ने, मातम वाले भी उसे धरने, 11वीं वाले भी बैठे रहे ने, 12वीं वाले, गौस पाक वाले भी, गाजी अब्बास वाले भी। थोड़े हाथ सलामत, थोड़े हाथ सलामत, मेहरबानी। बंदे अपनी पार्टी वेखी, इन्हें बंदे सवाल भी किया है। तैरुल कादरी भी उसे धरने च, अलामा राजा नासर अब्बास साडे शिया का नुमाइंदा भी उत्थे। कुछ बंदे सोड़े पुल आख्या वाह कादरी साहब तुसी इन्हां नाल बैठे हो। हो सके पार्टी है, मजहब अपने अपने। हो सके नहीं है शिया नाल नहीं बहना चाहिए, साहबा इकराम दे मुनकर ने। हो सके गलत आख रहे हो, जहालत है, कोई साहबा इकराम दा मुनकर नहीं। हो सके मैं PhD की डॉक्टर है, मैं नुस्खा लिख देना थोड़ा फिरका वारियत खत्म हो जाए। उस सुन्नी बंदे आख्या कादरी साहब की नुस्खा है? उस आख्या आज दे बाद फिरका वारियत मुक जाएगी अगर मेरे नुस्खे ते अमल करो। शिया मेहरबानी करके सहाबा इकराम नू बुरा ना आखण, सुन्नी मेहरबानी करके बुरिया नू सहाबा इकराम ना आखण। मैं सदके, मैं सदके, अल्लाह तुहाडे हाथ सलाम, अल्लाह तुहाडे हाथ सलाम, बहुत मेहरबानी। बहुत मेहरबानी। बंदे पार्टी वेखिए, मजहब नहीं वेखे। PTI दी पार्टी धरना वेखण लगे, उत्थे जान लगे तो फिरका नहीं वेख्या। की जवाब देंगे मैदान माशर नबी पाक? मेरा मुस्तफा पूछेगा सियासी पार्टी दे धरने जान लगे फिरके नहीं वेदा, ये मजलस धरना मेरे पुत्र हुसैन दी हिमायत है, उत्थे जान लगे पुछदा ने मौलवी तू जा या ना जा, सुन्नी या ना। आओ इत्थे आके अपनी पार्टी वाजे करो। कौन है तुम? किरामन कातिबैन नू लिखवा मैं कौन हाँ?
وہ جڑے تیرے دلان دی دھڑکن رکھ لے نہ ماتم کر. تین کس آخیا ماتمی ہونا شرط حسینیت واسطے؟ نہیں نہیں نہیں، ماتم شرط نہیں، محبت ہونا شرط ہے. میرے سنی بھائی اگر تھوڑی فکر ماتم نہیں نہ کرو، پارٹی تک رکھ لو. وہ بہترین سلوشن ہے. ساڑے سنی بھائیاں ہاتھ بننے ماتم کوئی نہیں. ماتمی ماتم کرن تسی ہاتھ بن کے ماتمیاں نال ٹر پو. وہ دو فائدے نے، فرقہ بھی بچے گا، پارٹی بھی بچے گا. نہ ہاتھ کھولنے نہ ماتم کرنا. ماتم نہ جائز ہے تواڈے قریب نہ کرو. یہ جڑے ماتمی ماتم کر رہے ہیں حمایت حسین دی وچ تسی ماتم نہیں کرنا، ہاتھ بن کے نال ٹر پو. ویکھن والا پتہ لگے گا اے جڑا بن کے نال پہ ٹردا نا وچوں حسینی ہے. آئے ہائے ہائے، مذہب بھی بچ گیا، پارٹی بھی بچ گئی. اے میں ممبر تے کھلو کے جھامرہ شریف عظیم اجتماع پورے ملک دی نمائندگی میں حلفن قسمن آکھریاں بھلے کھچ نہ ماریاں جائیں. زندگی تھوڑی یا 4 دن دی، قبر تنہائی یا موت یقینی یا معاشر سختی، زندگی مشکوکی، قبر دا حساب بہت اوکھائی. آمنہ دے لال منہ وکھانے کسے دے آکھن تے ماتم روکنا، مجلس روکنا، ذوالجناح روکنا، عزاداری روکنا. ایتھو میں گھوڑا نہیں نکلن دینا. لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ. او شبیر دی مجلس روکے یا جڑا خود یزید ہے یا نسل یزید ہے. تیرے ہاتھ سلامت بھائی، تیرے ہاتھ سلامت، تیرے ہاتھ سلامت. بہت شکریہ، بہت شکریہ. تائید سارے ہاتھ بلند اونچا حیدری. بہت محنت، بہت محنت. اور اللہ دی کائنات کی چس طاقت دا نام علی. جی مہربانی. خدا دی کائنات کی چس پاور دا نام حسین ہے. خدا دی کائنات کی چس طاقت دا نام حسین ہے. جیڑا بھی حسین دے سامنے آ کے ٹکرایا ہے رسول دے پتر اس میں کم از کم یزید ضرور بنا ہے. کم از کم یزید. متے تو سمجھے میں مجلس رکھ کے چودھری بن جاؤں گا. امام حسین دا ذکر رکوا کے بندے چودھری نہیں بن دے، یزید بن دے. کتھے گے بنو عباس، کتھے گے بنو میاں، کتھے گے 9 لاکھ ملاؤں. حسین جس رستے تو گزرے ہے آج وہ صراط مستقیم ہے. یہ سوچ کے حسین دے مشن نال ٹکرائیں. حسین دی حسینیت دا پرچار یہ شیعہ دی ڈیوٹی نہیں، خدا دی ڈیوٹی. فذکرونی یہ خدا دی وعدہ شبیر نال تو میری توحید خنجر تلے نہیں چھپن دیتی. جتھو جتھو تک میری توحید اتھو تو تک تیرا میں حسینیت دا پرچار نہ کراما میں عادل ہی نہیں رہا. میں صدقے ہوں قسم خدا کلر کا ہار تو ویکھے ہیں پارکنگ دی جگہ کوئی نہیں. رش جھامرے جا رہے ہیں کی یہ جھامرے جج حسین دے بیٹے دا جنازہ سنی بھی نہیں شیعہ بھی نہیں دھیاں نال بہنا نال. آج دا جنازہ ہے جڑا 72 دا ماتم ہے. اسی ہر مجلس ہی چاہنے ہیں نا احتیاط نہ رومی مطلب تیرے پاس سے نال سجاد ہوگا. جھامرے والے آج تیرے پاس سے نال سجاد نہیں. آج کوئی شام چو آیا ہے، آج کوئی نجف چو آیا ہے، آج کوئی کوفے چو آیا ہے جنہوں نے سارا سال سجاد روندہ رہے. آج دی مکان واسطے بہت ہستیاں آئی ہیں، بہت احتیاط نال، بڑے غور نال. تیرے دلان دے ارادیاں تے بھی قائم دا پارا ہوئے. ایڈی دور آئے ہیں کچھ لے کے جائے اس سادات دی بارگاہ جو خالی نہ جائے. وہ میں صدقے ہو پاؤں آدم آل محمد دردن دا قرآن لڑے پور دا ملا او سجاد جس بھرے آباغ اکھا نال اجڑ دا وے.
میں صدقے ہو پاؤں، میں صدقے ہو پاؤں۔ آخری ذاکر دا حق بنے گا میرے امام دا شہادت پڑھے اور امتحان ہوئے گا اس ذاکر دا۔ نہ ایمانہ کہ ہر شہید دی شہادت پڑھنی سوکھی ہے کہ دی مقتل لکھ کے میں صدقے کون سمجھ آ گئی ہے۔ حسین دا وہ مہاری پترے جڑا 36 شہران قتل ہو، میں صدقے ہوں جڑا ہر بازار قتل ہویا ہے، جڑا ہر موڑ قتل ہویا ہے۔ کتھو جا کر شروع کرے گا قتل شبیر دے پتر، کتھے جا کے مکائے گا۔ کوئی ٹکڑا پڑھ لے گا، کوئی ٹکڑا پڑھ لے گا، مکان دینا ضرور رونا، ہو سکے تو جنازے تک کتھے رونا، پھر اگلے سال کوئی زندہ رہے آتے پھر رونا۔ او میں صدقے ہو پمو، میں ایک وین جڑا بانیاں حکم کیتا ہے او دی تعمیلی 53 چو 3 لے کے 120 مستوراں چو 12 لے کے 84 بچیاں چو 9 یتیم لے۔ آج بندے آدھیں جی پٹن وکھاؤ جی، رون کتھے لکھے جی؟ میں وکھانا تن تکلیف ہے ساڑھے ماتم دی، تن تکلیف ہے شبیر دے جلوس دی، میں بند کروا دینا ماتم۔ گناہگار ہاں لیکن دی نسل ہی چوں میں جیسا بھی ہاں میری نسبت نہ لالو۔ آؤ میں اتنے بڑے مجمع دے سامنے پورے ملک دی نمائندگی مجمع بیٹھا میرے ساتھ، پریا پنچایت دے پڑھی لکھے لائر لوگ بیٹھے ہو، میں ضامن میں ہن مکا دینا مجلس، اج ماتم ختم کرا دینا۔ ایک تو میں نال اتنے بڑے مجمع چٹھ کے وعدہ کر اسی مجلساں چھوڑ دینے ہاں، میں سید ہاں، 50 معامل واپس کر تھوڑیاں بندیاں ہائے کیتی ہے جہاں مرے آلیا معامل خالی نہیں، نبی دیاں دھیاں بیٹھیاں نے وے۔ میں صدقے میں صدقے میں صدقے میں صدقے خالی نہیں ہوتے شہزادیاں بیٹھی۔ تیرا پتر بار لے ملک مویا تو اتھو باڈی چاہ کے اپنے پنڈ دفنایا ہے۔ میرا مصطفیٰ پوچھے گا تین پتر پیارے نے سن زینب نائی پیاری؟ ساڑھے 50 معامل واپس لے وہ ساڑھا سیدان دا پور کیڑے پاس۔ پھر جدو تک حساب نہیں ہوئے گا، بدلہ نہیں ہوئے گا، اسی روان گے چوکاں کھلو کے، اسی بینہ لے کے روان گے، اسی دیاں لے کے روان گے، کدی آئے گا ساڑھا وارث، میرے مالک دا جلدی ظہور ہو جائے۔ آج مولا سجاد دا تابوت پکڑ کے وارث کائنات امام دے ظہور دی دعا ضرور منگنا۔ مدینے دے باہر پہنچے ہیں، آلیہ فرمائے سجاد بیٹھا ہی تے خیمے لاؤں، جڑے بچ گئے میرے استقبال واسطے آؤں۔ میں فاتح ہاں، میں دین خدا بچا کے آئی ہاں، میں بھائی دا سجدہ بچا کے آئی ہاں، میں 1.25 لاکھ نبیوں دی محنت بچائی ہے، میں توحید بچائی اس دی، میرا استقبال ہوئے۔ مدینے دیاں گلیاں چلان ہویا جزلم دے پتر 18 علی دے پتران چکو بچ گئے، محمد حنفیہ مخدرات اسمت جڑیاں بچ گئے، نال لائے کے سالار قافلہ بن کے سرکار محمد حنفیہ باہر نکلے۔ خاندانی چ بازے بچے بازیاں ہستیاں رشتہ داروں نال زیادہ مانوس ہوں گے۔ مثال دے طور تے بیٹا تو اڈے اٹیچ زیادہ چاچے نال ہے، ایسا ہے، بیٹا تو اڈے ماسی نال زیادہ اس دی رغبت ہے۔ جس طرح شہزادہ علی اکبر پورے خاندان اہل بیت نو پیارے ہیں، سارے محمد مندے ہیں، لیکن زیادہ مانوس بی بی پاک عالیہ پھوپھی نالا بین ہی خاندان اہل بیت چوں علی زین العابدین میرے چوتھے امام بچپن زیادہ مانوس چاچے محمد حنفیہ نالا۔ کچھ روایات مل رہی ہیں کہ راتی آرام بھی کر دیں تے چاچے نال سن دیں، مسجد نبی جانا تے چاچے دیں گل پکڑ کے، یعنی جنہیں سب تو زیادہ سجاد نو چاہ کے کھلایا وہ محمد حنفیہ۔ غربت دا اندازہ اس تے جملت لائیں
جی ساری زندگی چاچا کے کھلایا تے چوکھا منوس ہے، پونے 2 سال دے بعد سکا چاچا پیا دے ضعیف میرا سلام ہو رہی، مرحبا بھائی، مرحبا بھائی، مرحبا بھائی، مرحبا بھائی، مرحبا۔ جس لئے مدینے دے باہر آئے نے نا مٹیاں تے بیٹھا، بیٹا رکو میں ذرا اس ضعیف نو اٹھاؤں، ضعیف میرا سلام، چہرہ زمین والے پاسے یہ تھے، زخمی پیشانی تے ہاتھ رکھیں، علیک السلام یبن امیر المومنین، مدت دے بعد لقب آبدہ سنیا، امیر المومنین تسی آکھیا ہے سجادہ دن جیا، فرمائے لقب دے میرے بابے دے، تسی مومن ہو، فرمائے جیا، فرمائے ایک باری پھر سلام کرو، السلام علیکہ یا ابن امیر المؤمنین، سلام دا جواب دے کیا دینے، مومن بھی ہو، ضعیف بھی ہو، بزرگ بھی ہو، لیکن اسی ہر معاملے چ رعایت کرنے ہاں، پردے چ کوئی رعایت نہیں، تھوڑا جا اٹھو رستہ چھوڑو، پردے داراں گزرنا، ٹھڈا صاحب ہر کا دن جے اٹھن جو آندہ تے میں اٹھ کے توڑا استقلال، نہیں میں اٹھن جاؤں، کہ بنیا؟ فرمائے بادشاہ میں مریض ہاں، فرمائے ہاں نظر آ رہا ہے، اکھاں دی رات توڑی دس رہی ہے، لیکن معاف کرنا وہ بہت بڑیاں پردے دار ہیں، وہ اتنیاں کھلوتیاں نہیں جتنا تو انہوں نے کھلوایا، دسن تو میرا دل نہیں، لیکن ضعیف تیرا چہرہ دس دے تو کسی شریف خاندان دے، تین پہ دسنا میرے نال عام نہیں، میرے نال بادشاہ حسین دی دھی ہے، تھے باکر تڑپے آتے پیر نپ کیا دے بابا دسنا میں بھی اسے حسین نپ کر آئے، میں صدقے بھائی، میں صدقے بھائی، میں صدقے بھائی، پتر دے ہاتھ رکھ کے میں صدقے ہوں، میں صدقے ہوں، میں صدقے ہوں، میں لکھ واری آکھاں، پر میں دسنا میں بھی اسے حسین دا پترہ، باکر دے مونڈے تے ہاتھ رکھ کے دے نا باکر حالے نہیں، ایکو بچ گیا ہے، اجے نہیں دسنا حوصلے نہ، بادشاہ جی فرمائے اے میرا بیٹے میں ایدھی قسم چاہ رہا ہوں میرا کوئی نہیں بچائی دے سوا، میں پردیاں تو واقف ہاں، میرے نال بھی ہو آن جڑیاں کدی نہ کھلوتی ہیں، لیکن میں نہیں دی قسم ہے میں نہیں اٹھن جو آن، بادشاہ میں معاف کر دیو، میں منہ تھلے کر لینا، پردے دار نہ کھلنگ جائے، فرمائے دن ضعیف تن اٹھنا ضرور پے گا، اس دا پھر حال نہیں ہے، کچھ تو ہمت کر، کچھ میں آسرہ کرنا، تر پہ محمد حنفیہ، این ہاتھ ودائے میں سجاد نو موڑیاں تو پکڑ کے، اٹھاوان تے باکر تڑ پڑنا پہ، فرمائے بادشاہ مدینہ تو آڈا حکم شاہیاں تو آڈے، اسی غریب ہاں، اسی پردیسی ہاں، اسی منتی کرنی ہے، مہربانی میرے بابے دے موڑیاں تے ہاتھ نہیں رکھنا، کیوں فرمایا میرا بابا مرن تو پہلے مر دے گا، بڑا مارے بندیاں میرے بابے مرحبا، میں صدقے ہوا، میں تے کربلا دا ماحول کسی بنا لے، حنفیہ رکے نے تے علی زین العابدین فرم بیٹا نا یہ بڑے بڑے بہادر پیو دا پترے، انہاں کدی کسی دیاں اتنیاں نہیں سنویاں، یہ تے ساڑھے تے ترس پہ کر اٹھ تو میری کانڈ تو چولا چاہ، یہ جڑے بڑے بہادر نے محمد حنفیہ اتنے بڑے عادل بھی نے، یہ بنو ہاشم بہادر بھی بڑے نے عادل بھی بڑے نے، عدل کرنگے بیٹا اٹھ میری کانڈ تو چولا چاہ، سرکار وے کے پتہ لگ جائے گا میں اٹھن دے قابل کوئی نہیں، پھر باکر العلوم اٹھ کھلوتے پیو دی کانڈ تو چولا چاہ، ایک نظر پئی ہے اپنے دور دا بہت بڑا بہادر حنفیہ، میں ناج دے دن دی قسم سجاد دی کنڈ بیگ دے کے اکھاں گے ادرا کدن بس کرو ان لگ دا ایدہ چھڑاڑا لا کوئی لائی، فرمایا جیڑا مار دا ہائی، میں صدقے ہوا، میں صدقے ہوا، میں صدقے ہوا، میں صدقے ہوا، ان مار دا ایدہ چھڑاڑا لا کوئی لائی، اتھو تین جملہ پہنچے تے دامن حنفیہ نو چکی آئی، مڑ کے بیکھے تے وچھوڑیاں دی ملکہ، شبیر دی ماتمدار، حسین دی ضعیفہ بیٹی، سین پاک سرغا سغرا سلوہ، ہاتھ بن کے پہ دیں چاچا نہ اٹھاؤ،
چاچا میں لنگ جانی ہوں. کیوں بیٹا؟ چاچا یہ ضعیف گلاں ان کردا ہے جویں میرا سجاد ہوئے. اس لئے ٹھڈا صاحب ہر کیا دینے چاچے دی کنڈ پیچھوں باہراز لہجہ نہیں سجاد میں آن. حیران ہو کیا دیئے جے توں سجاد ہیں تے میری پھپیاں. پر میں خیمے دے اندر بیک میں صدقے ہو پاواں. حیران پریشان ہو گئے محمد حنفیہ. خیمے دا پردہ ہٹایا 12 بیبیاں مٹیاں تے بیٹھی. ایک ایک بیبی دا 2 واری چہرہ حنفیہ ویکھا. بھاویں شیر خدا پیو دا شیر پتر آئی. قرآن دی میں قسمیں حنفیہ دے اپنے چہرے تے موت دیاں زردیاں چھا گئیں. قریب آئی حنفیہ گر جاندے. خیمے دے تناب تے ہتھ راکے تے ٹھڈا صاحب ہر کیا دینے فضا جی آ کے دس ہاں انہاں چوں زینب کیڑیا. تلیاں ٹیکے زخمی علی دی دھی اٹھ کے آدھی ہے ویر گاللہ زینب میں آن علی دی دھی میں آن 18 بھیراواں دی بہن میں صدقے ہو پاؤں. سکے بھیرا نہ پہچانے ہوں. اتو پھر علی دی دھی مدینے داخل ہوئی. مجلس میں پڑھ لئی ایک وین جڑا بانیاں دا حکم ہے بھیرا نہ پہچانے ہوں. سیدہ عالمین دے ذہنی چاہیا 2 دھیاں گھر چھوڑ گئیں. وکھ ہمیں دھیاں پہچان دیاں. او میں صدقے ہوں ٹورن لگے 28 رجب دی دیگر بیٹیاں دے سر تے ہتھ رکھ کیا دیئے حسین ایک چھوڑیے میں 2 چھوڑ رہی ہوں. میرا پتر حوصلے نال گزارنی زندگی بابے جان دی خدمت کرنی ہے. ایک گل دا خدیجہ زیادہ خیال رکھنا ہے. وڈی بیٹی دا نا خدیجہ. جی اماں فرمایا پیو دادیوں ساڑے بوئے تے منگتے آن دیں. جی اماں فرمایا بوہ بند نہیں کرنا اسی دین پیچھے جا رہے ہیں. میرے بعد کوئی سوالی آوے بیٹا منگن تو پہلے عطا کرنا. بعضی وہ سوالی نہیں جنہوں نے منگن دا پتہ ہی نہیں. اسی سیدہ بن منگے عطا کرنا. اماں ٹھیک ہے. یہ بچیاں پھر وہ خیرات دا سلسلہ جاری رکھیا. 2.25 سال دے بعد اجڑ کے واپس آئی. اے جی تسی امام دے گھر اتھو داخل ہوئے ہو نا یہی شہیدان دا گھر مدینی شکل ہے. وڈا ایک دروازہ ہے اس دے اندر 40 گھر نے اے سانجا سہ نے. وہ میں صدقے ہوں اس دیوار نال علی دے دھیاں دے گھر نے اس دیوار نال علی دے پتروں دے گھر. اتھوں علی دی دھی داخل ہوئی ہے. اج پارے دار بھی اتھے کوئی نہ آئی. بوئے بند وے دی آئی رون دی آئی ٹر دی جس لئے اپنے گھران دے بند بوئے ویکھے حوصلے چ رہی. ایتھے کھلو کے جس لئے اینج نظر ماری ہے تے 9 بھیراواں دے گھر بند نظر آئی. پھر شام دے سفران دی تھکی ہوئی کھلو نہیں سکی باندی آلیا مٹی تے بہ گئی. ایک باری میرے الوے کو نقشہ بناؤ تے میں 4-5 منٹ دا وین کرا. اینج بیٹھی ہے میری سین کنڈ ہو گئی اپنے گھر آل منہ ہو گیا بھیراواں دے گھر آل. اے جتھے میری سین بیٹھی ہے ایسے گھر دے اندر وہ 2 بیٹیاں نے جنہوں چھوڑ گئی. زہرین دے بعد قرآن پیاں پڑھ دی. آل محمد دا اے درس ہے کہ جس لئے ساڑا مومن پریشان ہوئے وضو کر کے اگے پیچھے ٹینشن لینا لوں قرآن کھول کے پڑھو. آج بچیاں زیادہ پریشان ہیں. قرآن کھول کے قرآن دی تلاوت بھی کر دی. انہوں نہیں پتہ بار کون ہے. میری سین انج بیٹھی ہے کنڈ اپنے گھر آلے منہ بھیراواں دے گھر آلے میلا چولا جدت کربلا تو شام تک دیاں مٹیاں تے دھولا پائیں. انج بیٹھی ہے میری سین دا منہ بھیراواں دے گھر آلے. شیعہ سنیاں بھیراواں دے بند بوئے وے دی آئی وین کر دی آئی. جھامرے آلیا پتہ نہیں کوئی کتنا مان آئی. علی دیاں دیاں نو عباس تے جدن غازی دا بند بوا نظر آیا ہے وین وسچ نہیں رہا. اچھا وین کر کے آدھیے عباس کتھے ٹر گئے ہو بہن جیندی والائی. آلیا دا وین بلندون آئی. شیعوں بچی ہر شے بھول دیئے ماں دا لہجہ نہیں بھول دی. بچیاں دے کنہ تے ماں دا وین پہ قرآن ہتھا تو تڑپ گئے
वड्डी बहन निक्की नूं आदी है बंद कर कुरान, इंज लगदा है जिवें बाहर अम्मा ज़ैनब आ गई है। बच्चियां कुरान बंद करके बुलंद जगह ते रखे, मुसल्लियां तो टुरियां आके घर दा बूहा खोलिया जेड़ा 40 घरां दे सेन विच खुलदा है। इंज करके बच्चियां वेखे बूहे दे अगे कोई ज़ईफ है जिदा मैला लिबास, जिदे वालां च खा के खस्ता हाल है, हत्थां नाल मिट्टियां तेली के मार के पिया दिए नहीं भुलदा तेरा भजदे घोड़े दुल्हन। बच्चियां पहले गौर नाल वेखे पक हो गए, शायद कोई सवालन खस्ता हाली वेदियां रहियां, उन्होंने ते ज़हनां विच भी सोच नहीं है साडी अम्मा होएगी। बच्चियां नूं ए इत्मीनान नहीं जिन्हां नाल एक मामा होवे ओ मामा नहीं रुलदियां, साडी अम्मा नाल कायनात दे 9 मामे गए होए। ये तो साड़ी उन्होंने ज़हन च भी नहीं है तो साड़ी अम्मा उसी अखीर निक्की खलोती रही, वड्डी टुरदी टुरदी करीब आ गई जिथे माँ बैठी आई। सज्जे पासे बेटी बैठी है, कोशिश की है मैं चेहरा वेखा, अरबी बुरकाई चेहरा नजर नहीं आ रहा। कोल बह क्या दी ज़ईफा जी, फरमाए इत्थे मिट्टी ते बाना मने किस दी? फरमाए साड़ी अम्मा जान दी। किथे तुहाडी अम्मा जान? फरमाए मामे नाल इराक टुर गई। तुरदी वारी सन आ गई है, किसी सवाली नूं ज्यादा देर नहीं बहाना, कोई शय चाहिए? फरमाया ना बेटा मैं मंगण वाली नहीं। कौन हो? फरमाया मैं परदेसन हाँ। कित्थों आए हो? फरमाया दूर दे सफर कीते ने, 5 मुहर्रम आए तुसी रोमन वास्ते हो, जे जुमला समझ आवे। बच्ची पया दी है वतन केड़ा है? फरमाया मेरा वतन शाम। शाम दी बीबी थे क्यों आए हो? फरमाया मुहम्मद मुस्तफा दा सलाम करना। ओ साडे नाने पाक दी कबर है, उठो मैं नाल टुरनिया सलाम करो। फरमाया बेटा मैं कर आई हाँ सलाम। इत्थे क्यों बैठे हो? फरमाया मेरा दिल कीता है ये ओ महल्ला है जिथे औलाद मुस्तफा रही है, नबी दा सलाम हो गया, मैं औलाद नबी दे घरां दी ज़ियारत करा। बच्ची ठड्डा साहब हर क्या दी है ज़ईफा देर नाल आई है, अज साडे घर ज़ियारत दे काबल नहीं रह गए। उदण में आ जदण अम्मा ज़ैनब वसदी आए, जदण अम्मा वसदी आई इत्थे फरिश्ते साड़ियां चक्कियां पीड़ दा इंत मरहबा मरहबा मरहबा। मैं सदके भाई अज साडे घर उजड़ गए, अज साडे मामे टुर गए, अज साडी माँ जो कोई नहीं। फरमाए नहीं घर दस दिन सोने वसदे आओ। फरमाए मेहरबानी जे कोई शय चाहिए सन दसो, जे बाना है तो साडे घर कालीना ते बाना है। इत्थे अम्मा भी मना कर दी आई, साडे बाबा जान भी नाराज होंदे ने। बाबा किथे? फरमाए ज़ोहरैन पढ़न मस्जिद नबी च गए हो। बिल्कुल आवे नाले ने बाबे वेख लिया उन्हें तुहानू कुछ नहीं आखना, उन्हें साडे नाल नाराज होना है, साडे बूहे ते क्यों बैठी हुई है? फरमाए बेटा मैं वादा करनी हाँ, तुहाडा बाबा जाने मैं जाना, मैं कोई चौखी देर मदीने नहीं रहना। मेरे बहन दी पहली वजह है मैं थकी बड़ी हाँ, मुद्दत दे बाद अज पहली बारी अपनी मर्जी नाल बैठी। जदन मैं उजड़ी आई 9 घंटे ना मिन किसे बहन दिता है, ना मिन किस मरहबा मरहबा मरहबा, ना मैन किसे खलोन दिते। एक तो मैं अपनी मर्जी नाल साई कढ़ लवा, नाले दूजा जिथे मैं बैठी हाँ ऐसे घर के अंदर कोई बच्चा कुरान पढ़दा है, एडा सोहना लै जाइयो, मैं लै जा सुनन वास्ते बैठी हाँ। थोड़ी देर हुई हो बच्चे कुरान पढ़ना बंद कर देता है। फरमाया असी पढ़िया किस किस? फरमाया मैं ते मेरी छोटी बहन। छोटी किथे? जी दरवाजे खलोती। फरमाया मां सदके केडा सोना लहजे किथों सीखे जे? फरमाया ज़ईफा तो नहीं पता है लहजा साडा नहीं है, साडी अम्मा जान दा लहजा है। अजे तुसी साडे कोलों कुरान सुने कदी साडी अम्मा कोलों सुनो। आ जदन अम्मा कुरान पढ़दी आई, साडा नाना अली छुप छुप के साडी अम्मा दा कुरान, साडी अम्मा कुरान पढ़दी आई, साडे नाने तू मुसल्ला छुटदा ही सतूना दे ओले लेके सुन लाई। फरमाया नहीं बेटा तुसी भी सोना पढ़ दियो, उठो मैंने थोड़ा जा कुरान सुनाओ। बच्ची कोशिश कर दी है चेहरा नजर आवे, चेहरा नजर नहीं आता, लहजा बेन ही माल नहीं। उठी बच्ची मेरी सैन दूजी बारी आदि उठो ना, कोशिश कर दी है मैं लहजा वेखा, तीजी बारी आ लिया। फरमे दिन सैयद हो जी? असी सैयद हो। ते फरमे मैं ते सुने शहीदां दे बूहां तू कदी कोई खाली नहीं, मैं ना खान मंगे ना लान मंगे, ओ शे मंगी है जड़ी शहीदां दे सिवा सोनी कोई नहीं पढ़ सकता। थोड़ा जा कुरान सुनो।
ٹر جانا ایک دن میں شام جا کے دساں میں سیدان دے بویاں تو خالی والا ہی ہاں اللہ جانے کیڑے دردان دے نال آلیہ منت کیتی ہے وڈی کٹ کھلوتی ہے نکی دا ہاتھ پکڑ کے آدھی ہے ٹورین قرآن سنائیے مک گئی میری مجلس عرشان دی شہزادی مٹیاں تے بیٹھی رہی بچیاں کے مسلیاں تے اوہ قرآن کھولے دعانے نے پڑھن دعا تو نہیں ہویا ایک پڑھ دی رہی ہے ایک دے سامنے قرآن کھلا رہے ہیں اکھاں بس دیاں رہی ہیں قرآن دے ورق پس دے رہے ہیں پانجیتا وڈی پڑھ کے نکی نہ دی پڑھنا اس کتنیاں منتہ کی دیاں نکی وے کہ آدھی اماں دی جائی تو پڑھ میرے کولو نہیں پڑھیں دا کہ بڑھے آدھی ہے تو دے کول مٹیاں تے بیٹھی رہی ہیں میں کھلوتی رہی ہیں تو گلاں کر دی رہی ہیں میں کھلو کے دا ساروے دی رہی ہیں تیری قسم ہے او دے ساری جو رات پئی باندھی ان لگ دے جی میں انہوں کوئی مار دارے ہے ان لگ دے جی میں او دے چھڑا میں نالا مرحبا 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 او دے زخم حالے تازہ نے او دے والا نال خونے او دی چادر نال خونے میرا دل ہے او دے نال گلاں کریے پتہ ہی جدن بول دی آئی انج لگ دائی جی میں اممہ زینب بول دی او دا لے جا سڑی اممہ نال مل دے بچیاں اٹھ کھلوتیاں ادو دیاں ٹوریاں ادو زہرین پڑھ کے عبداللہ گھر آگ اس سے دروازے چو عبداللہ داخل ہوئے سینی ٹر دے اپنے گھر دے سامنے کوئی ضعیفہ ویکھی ہے ایڈا وڈا پردے دار تے غیرت ماندئی اجنبی تے غیر محرم سمجھ کے عبداللہ چپ کر کے کولوں گزر گئے نا او پنجی محرم مٹیاں تے بے کے ماتم کرنا لیا جدن وارس چپ کر کے گزرے آسمان علموں کر کے دیئے ہون دا صدین بچے یا کوئی نہ او میرا اللہ میں اپنے بہڑے اجن مرحبا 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 میں صدقے میں قربان ہوا میرے حصے تو زیادہ خیرات مل گئی عبداللہ بیڑے گئے اگے دھیاں روندیاں شالا کوئی پیو دھین روندیاں نہ ویکھے نکی دھی دے سارتے اترا کے دن کیوں روندیاں اے باہر کونے فرمائے بابا کوئی پردے سنگ پوچھا جی دی کوئی حسرت فرمائے بابا منگن آلی نہیں میرا پتر بازے ہے وہ شریف اجڑ دیں جنہوں نے منگن دوال نہیں اندہ سی سید ہاں بن منگے عطا کرنے بابا سی بڑا آکھیا دیئے نہ مکھان دی لوڑے نہ لان دی لوڑے صرف قرآن سنا نکی دیا دیئے بابا سنتے نہیں دس دی ہو سکتے سن بچے سمجھے میں تسی پوچھو مت کوئی دی خیرات دل ہو عبداللہ ٹور پہ مک گئی میری مجلس سجے کھپے دیاں دروازہ کھولیا سامنے مٹیاں تے عرشان دی شہزادی کنڈ اپنے گھارا لائی کنڈ پیچھے وارس کھلو کیا دے ضعیفہ جی کرام فرمائے بچیاں دی ماں گھر کوئی نہیں کسے شہدی لوڑی میں نے دس میں دے ماں فرمائے نہیں مہربانی میں منگن آلی نہیں جدن میں منگ دی آئی ادن میں دین دا کوئی نہیں آج میں منگن نہیں آئی فرمائے دن متے سمجھے اتو منگنا گناہ ہے حکم خدا بندی ہے ساڑھے سیدان دے گھروں منگو یتمون الطعام علی حبہ مسکینم و یتیمم و اسیرا جتھے عرشی بھیس بدل بدل کے منگ دن ایو بوئے منگ میں دیواں جی کوئی ضرورت نہیں فرمایا میں رئیس عرب جعفر تیار دا پتر حکم دے رہا مانگ حکم دا نام آیا ہون واجب آئی منگنا ہون چونکہ شرعی حاکم دا حکم آئی آدھی ہے جے لازمی دینے تے وقت کنڈ پیچھے نہیں ہوتے ہو میرے سامنے کھلو پتر عبدالجعفر تیار دا میں منگا دنیا ویکھے میں منگیا کیے تسی دیتا کیے عبداللہ ٹر دے سامنے آگئے سجے کھپے دھیاں کھلوتیاں نے فرمے دے لے ہون مانگ آلیہ پر کے جو پہلی واری سر چاہیا این کر کے ویکھے تیوارس دیاں اکھاں بندان میری سینہ دی او پتر جعفر تیار دا کچھ دے نہیں تے اکھاں کھول میں نویک ممبر دی قسم منہ تے ہاتھ رکھ کیا دینے ضعیفہ خبردار اسی سیدہ غیر محرمانو کدی نہیں دیکھیا غیر محرم دا نام آئے تلیاں ٹیکے اٹھ کیا دیئے چاچے جایا زینب میں علی دی وڈی دھی میں عباس مرحبا میں صدقے آوا جدن آلیہ دا نام آئے عبداللہ دا متھا دیوال تے لگے رو کیا دن جے تو زینب عباس کے لگی آئی اچھا رو کے پیا دیئے میرے موک گئے ماں ہن بھرام دے جدن شاہ
آخری وین میں کرا ایک باری سر دا پرسا ضرور کرے یقیناً آئی 72 دا ماتمدار دا جنازہ ہے عباس فرمایا بن بازوان دے لہ گیا اکبر فرمایا برچھی کھا گئی قاسم فرمایا زندہ ہی تلاش تے گھوڑے بھاج گئے پوچھ دے اخیر فرمیندے نے میرے اونو محمد فرمایا چاچے جایا معاف کری نسل مک گئی پتر گھوڑیاں تو لہ گئے نہیں فرمایا الحمدللہ کیویں جنگ کی تھی نے فرمایا آخری ویلے میرے خیمے چاہے نے آدھن امون وعدہ پہ کرنے نہ اکبر دی جاگیری جسلن ہے نہ مامے نو لبن ہے امون جے وطن تے جائے تے ساڑی امانت ساڑے بابے تک پہنچائیں عبداللہ دن کیڑی امانت جیڑے ماتم کرنا چاندی ہو پہلی واری آلیا پور کے جو ہاتھ باہر کڈین متھے تے اتھرا کیا دیئے پتر سلام دین دے آلیا ممبر دی من قسم عبداللہ مٹیاں تے جھڑین ان تڑپے نے جی میں مچھلی تڑپ دیا دن میرے سارے مارے جان میں پرواہ نہیں او شہزادی میں نے اتنا داس تیرے ہتھاں تے زخمہ دے نشان رو رو کے پیا دیئے بدلائے